علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جو اس کائنات دا اکیلا مشکل کشا، حاجت روا، داتا و دستگیر، بگڑی بنانے والا، پالنہار، زندگی اور موت کا مالک ہے۔ درود و سلام آقا دو جہان، سرور کونین، خاتم الرسل، خاتم الانبیاء، حبیب کبریا، شیما دے ویر، رب دے حبیب، مکے دے یتیم، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی والا واسطے، میرے واجب الاحترام بزرگوں، بھائیوں اور اس پنڈ دے اس دیہات دے زندہ دل نوجوان ساتھیوں، میں تساں احباب دے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب دے وچوں ایک آیت مبارکہ تلاوت کیتی ہے۔ اللہ مالک العلام ذوالجلال والاکرام دے کی دعا ہے کہ اللہ پاک شرح صدر فرمائے۔ یا الہ العالمین، میں جو کچھ بیان کراں تساں احباب سماعت فرماؤ۔ مولا کریم میرے سمیت اس دے اتے سن سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے دوستو، اصل گل تے عمل نال بندی ہے، عمل ہے تے سب کچھ ہے، عمل نہیں تے کچھ بھی نہیں۔ دعا کرو اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر ارشاد فرمائے کہ ایسے لوگ جڑے اعلان کر دیندے ان الذین قالوا ربنا اللہ، کہ ساڈا رب اللہ، ساڈا معبود اللہ، ساڈا مشکل کشا ایک خدا ہے، حضرات انہاں نو کسی چیز دا خوف نہیں ہوئے گا، نہ وہ غم زدہ ہوندے نے، نہ انہاں تے کسی چیز دا خوف ہوندا ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے دوسرے مقام تے ارشاد فرمایا، او اللہ دا قرآن سماعت فرمانا، الہ العالمین نے ارشاد فرمایا، اللہ رب العالمین دا قرآن میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے قرآن نو نازل کر دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ حضرات اللہ بندے دی ازمائشاں لے آندا ہے، اللہ پاک بندے نو ازماندا ہے، اور جڑے اعلان کر دیندے کہ ساڈا مشکل کشا رب ہے، ساڈا حاجت روا ایک اللہ ہے، حضرات اس دے اوتے ڈٹ جاندے، استقامت اختیار کر لیندے۔ اج تیری میری حالت بخار آ جاوے تے واویلیاں کرن لگ پینے ہاں، حضرات بیماری آ جاوے کیا چھڑنے ہاں، سیدھے نمازاں پڑھنے ہاں، بیماریاں ساڈے واسطے رہ گئیاں۔ اوے میرے ویرا تیرے تے او
او ازمائش نہیں آئی، اے میرے دوستا تیرے میرے تے او ازمائش نہیں آئی جڑی حضرت ایوب نبی تے آئی سی، اے ویرا تیرے میرے تے او ازمائشاں نہیں آئیاں جڑیاں حضرت یعقوب نبی تے آئیاں، اے ویرا تیرے میرے تے او ازمائشاں نہیں آئیاں جڑیاں اللہ پاک نے ازمائشاں نبیاں تے اتار چھڑیاں، میرے پیغمبر دے صحابہ جڑیاں ازمائشاں وچوں نکل کر کے آئے، اللہ اکبر کبیرہ۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے رنگ دا کالا ہے پر اللہ نے شانہ عطا کر دیاں، وجہ کی بن گئی ہے، حضرات استقامت اختیار کی تھی، اللہ پاک دے قرآن دا تیسرا مقام اللہ رب العالمین نے اعلان فرمایا الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ جڑے ایمان لے کر کے آئے کیا انہوں نے اس طریقے چھٹ دیتا جائے گا؟ نہیں اس طریقے نہیں چھڑیا جائے گا، بلکہ انہوں نے ازمائشاں آن گیاں، اللہ پاک چیک کرے گا، ازمائے گا، اے بیخ لے رنگ دا کالا ہے، اللہ پاک نے ازمائشاں ڈالیاں، اے امیہ بن خلف حضرت بلال نو ماردا گھٹدا، طرح طرح دیاں سزاواں دیندا، حضرت بلال احد پکار دے جاندے، جنیاں ماراں پیندیاں اللہ اللہ پکار دے جاندے، اللہ اکبر کبیرہ، تے اللہ پاک نے پھر شانہ عطا کر دیاں، تے کسے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی، وہ حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، وہ کعبے اوپر اذان تک لے، کالے رنگ جمال تک لے، آقا پوچھیا جنت دے اندر چل دے کیڑا ہور پیا، چلدا سی او زمین اتے تے جنتاں دے وچ شور پیا، چلدا سی او زمین اتے تے جنتاں دے وچ شور پیا، وے کالے رنگ جمال تک لے، نبی دا سوہنا بلال تک لے۔ حضرت بلال نو طرح طرح دیاں سزاواں ملدیاں، پر اللہ احد پکار دے، احد کہہ کے استقامت اختیار کی دی۔ حضرات اگر حضرت بلال دا واقعہ چھیڑیا جاوے، ٹائم بالکل قلیل ہے، بالکل تھوڑا ہے، میں نو بیان نہیں کر سکتا، اللہ اکبر کبیرہ۔ میرے دوستا میں صرف اپنی گل دا خلاصہ کلام بیان کرنا چاہنا کہ میرے ویرا اور اج تک ازمائشاں ساڈے تے نہیں آئیاں جڑیاں ازمائشاں میرے پیغمبر دے صحابہ تے آئیاں، تیرے میرے تے ازمائشاں نہیں آئیاں جڑیاں نبیاں تے آئیاں۔ اگر ازمائش آ جاوے صبر کریا کر، تیرے سر وچ درد ہو جانا، بخار ہو جانا، کسے فصل وچ گھاٹا پے جانا، تینوں جناب تیری اولاد فوت ہو جاوے، باپ فوت ہو جاوے، اے اللہ والوں ازمائش ہے، اے تے صبر کریا کر، واویلیاں نہ کریا کر۔ اگر ازمائش آ جائے تو صبر کریا کرو۔ اللہ مالک کے دعا ہے اللہ پاک سنو ازمائش تو بچائے، اللہ مالک کے دعا ہے کہ اللہ رب العالمین سب جو کچھ بیان کیتا ہے اللہ پاک میرے سمیت اس دیوتے سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔